السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال چال؟ ٹھیک ٹھاک ہو؟ سب خیریت نال ہون گے تے میں وی ٹھیک۔ صبح صبح the time, نماز پڑھی سی، نماز پڑھ کے سوں گیا جھٹ، فیر اٹھ کھلوئے تے کم شروع کرن لگے آں۔ اج اک کم ملیا اے 9016 تے 1.6 MM دا مال اے۔ تے ظفر بسم اللہ پڑھن لگا اے۔ پہلی لینتھ جیہڑی اے نا، کٹن لگا۔ پہلے کٹن لگا اے پلے۔ ہاں وی، پلیاں دا پہلے کرنا پورا۔ پلے کر کے بڑے دھیان نال تے اوہ اپروں لاہ لیاندا۔ تے آہ عبداللہ صاحب سائیکل صبح صبح جھوٹ کے ٹائم نال آ گئے نیں تے سائیکل دی ڈانڈل لاہ کے۔ کل صحیح کروایا بھائی، کل۔ بس صحیح کیتا۔ اوہدے تے پیسے لائی رکھدے آ۔ ایہہ ہیگا 9016، وائٹ نمبر دا مال، تن کھڑکیاں۔ انشاءاللہ اج شروع ہو رہیا، بن رہیا پیا اے۔ بنا کے تے کل نوں جیہڑا نا فٹ نئیں ہجے، کیونکہ ایہدے کرنے آ شیشے ٹیمپرڈ کروانے۔ کی کر رہے احمد؟ اوہ کی کہندی صحیح کر؟ آمنہ۔ آمنہ دے منہ تے مار اک۔ ناشتہ کریا ای آ؟ ہاں جی۔ کاہدے نال؟ چائے کے ساتھ۔ اور؟ اور شیرمال۔ توں؟ میں چائے پراٹھا۔ ایہنوں کچا پکا پکا بس ایہی پاؤنا۔ ہیں؟ کیوں اوئے؟ پہلے تے پایا سیگا جدوں اوہناں دے گھر گئے سی۔ کپڑے پائی دے آ پورے۔ جا طیب نوں کرسی لیا کے ایتھے رکھ۔ نئیں نئیں۔ ہنیریاں وائی جا رہیاں۔ ہاں جی، ہاں جی، پتا لگ گیا۔ گنڈیری پیڑے۔ پڑھیاں لکھیاں گنڈیریاں، پہلی ڈگری گنڈیریاں دی، دوسری ہیگی آ، اوہ ویکھ لا گنڈیریاں پڑھیاں لکھیاں۔ توں کی آ کہہ رہی آ؟ پئی رہن دے۔ ہاں جی۔ ہاں جی، اج جمعۃ المبارک اے بیلیو تے مترو۔ جمعۃ المبارک اے، کم شروع کیتا سی، تہانوں دسیا جمعہ مبارک اج اللہ دے حکم نال تن کھڑکیاں اے۔ تے ہن ہو گیا جمعے the time, نہا دھو کے تے جمعے the time, جمعے تے جا رہے آں، جمعہ پڑھ کے تے انشاءاللہ فیر آ کے تے کم شروع کر دینا۔ پلے جوڑنے، پلے جوڑ کے تے اوہ دینے آ ٹیمپر واسطے۔ تے سارے میرے ویر جمعے تے دعا کرو، اللہ تعالیٰ سب خیریت رکھے، کاروبار سارے دے اچھے کرے۔ تے بجلی بڑی تنگ کر رہی، جا رہی آ رہی اے، اوہ وی تہانوں پتہ۔ تے ہور سب ٹھیک اے۔ اج جمعۃ المبارک، آؤ فیر چلیے جمعہ پڑھیے، جمعہ پڑھ کے تے فیر باقی کم شروع کردے آں، ہیپی ٹو you کردے آں۔ جی جمعہ پڑھیا تے جمعہ پڑھ کے اسی آ گئے آں فیر کم تے۔ ظفر نے آ کے کٹنگ شروع کر دتی۔ تے ایہہ دیکھو، ایہہ چیک۔ تے پلے جیہڑے جڑ گئے نیں، پلیاں نوں میں لگا پمیشن اے۔ ہاں، ایہہ ٹیمپرڈ واسطے بھیجنے نیں پلے جیہڑے نیں نا شیشے ایہناں دے۔ ایہہ ہن پمیش کرنا۔ تے فیر ہن فکساں دے شیشے ہے نیں 27 انچ پائی۔ 27 انچ بائی 28 انچ دے ہو گئے۔ اک پنوں 27، اک پنوں 28، ہاں۔ تے احمد ہونی کدھر گئے آ؟ احمد نوں کال کردا پیا، گھر گیا۔ جمعہ اوہناں نے پڑھیا کہ نئیں؟ اوہ نئیں، ایتھے ہی سیگا۔ ہاں؟ پتا نئیں، ایتھے ہی سیگا، اوہ تے نئیں گیا تے چلھا نہ ماری چلھا سی۔ گیا سی بلا گرن۔ مینوں لگدا کوئی وی نہیں گیا۔ تے توں وی نہیں گیا لگدا مینوں۔ چلو جی، ایہدا تے شیشے تیار کروائیے، شیشے تیار کروا کے تے فیر تہانوں دسدے کی کرنا۔ ہن شیشے والیاں کول چلیے، کٹا کے تے ٹیمپرڈ واسطے بھیجیے، ٹیمپرڈ والی مشین تے۔ تے ٹیمپرڈ ہو کے آ جان گے تے فیر فٹنگ کراں گے۔ فٹنگ کر کے تے امانت جیہڑا وا ویچی جاندا پکوڑے سموسے۔ او بھا پکوڑے۔ امانت صاحب نیں، امانت ڈھلوں صاحب۔ ایہدی شلوار ڈھلی رہندی اے۔ آہ منڈے نوں پرے دکھا۔ کوئی زندگی چ کم کوئی سدھا توں کیتا ہووے۔ ایہہ عمر دے نال ای بندہ کر لیندا، چلو کوئی نہیں۔ کہ ہن میری عمر کیہڑی ہو گئی اے، تے اوس عمر دے حساب نال ای بندہ کر لا۔ کوئی نہیں، بس اکو ای، میں کی کہواں۔ آہ تیری گیس کتھوں لیک ہو رہی اے؟ سمیل آ رہی اے۔ گیس دی بو آ رہی اے، چیک کر۔ Hello, hello, hello. گڈی آ گئی اے۔ آہ گڈی، اورے ہو جا ماما۔ پلے میں این کے پروڈکٹ۔ ایہنوں روک کے سیو کر۔ ٹھیک اے۔ میں کہندا ہن پلیاں دیاں تے جیہڑا نا ایہہ، اوئے 27، ادھا سوتر آ رہیا، میں کی رکھاں؟ 27 رکھ دے، ربڑ پی وی سی دی آ۔ او نہیں، 27 رکھ دے۔ او بھائی، پی وی سی دی ربڑ آ۔ 27 ادھا ای رکھ۔ 27 رکھ یار۔ ایہدا 27 گھٹ سوتر آ رہیا، توں کیہڑا اک ای سائز آؤنا وا؟ او اک دا سوتر دا فرق آ نا۔ ایہدا 27 سوتر آ رہیا، ساریاں دے الگ الگ آ۔ اک سوتر گھٹ آئے گا شیشہ، دو شیشے۔ او بھائی، الگ الگ سائز آ رہے نیں۔ ایہدا کی نمبر آ نالے؟ ایہہ لے۔ ایہہ تھلے 24 نمبر دے نمبر لکھے آ، او تھلے۔ اینچی ٹیپ وی چیک کرا جیہڑا۔ ایہہ ساڈا نہیں ہیگا، ایہہ سرور دا وا۔ بس اپنا لئیو وی۔ اوہ ساڈا چوری کر کے لے گئے، سانوں آہ دے گیا۔ 90، 1.5 سوتر۔ 90، 1.5 سوتر۔ ایہہ کنے نمبر آ لگا؟ ہاں؟ پتا نہیں۔ ہن اک منٹ شور خراب۔ پاپا، اک منٹ شور نہ کرو۔ ایتھے نمبر تے کوئی نہیں نظر آ رہیا، نہ 24 تے آ رہیا، نہ 28 تے آ رہیا۔ آن گے، نکے نکے لکھو۔ ایہنوں کہہ تھوڑے تھوڑے کیتا کر۔ کی؟ 3 نمبر آئے۔ نمبراں دا پتا نہیں اوتھے کتھے آ توں۔ ایہہ نمبر ہیگا 3۔ ہاں؟ ایہہ 3 نمبر آ۔ چھڈ دے، 3 تے 2 اے۔ ایہہ والا کنا؟ ایہہ 2 نمبر اے۔ جیہڑا ہیگا 27 1۔ ایہہ ایتھوں کھلا ہونا وا سائز، 24 نمبر توں چیک کر اوتھوں۔ ایہہ کی اے، 27؟ توں ایویں پیمائش پواؤنی آ۔ جدوں ہے ای اوہ آ، تے میں کتھوں اپنے کولوں؟ ایتھوں نہیں نا، ایتھوں گھٹ ہونا وا بھائی۔ ایہہ دے 27 پورا ای ہونا۔ 27 اوہی اے۔ ادھا سوتر ای۔ اوہ 1.5 سوتر آ رہیا۔ چل۔ ایہدے نال دا دوسرا۔ پچھے ہو کے کھلوئیں گا تے ویڈیو صحیح بننی۔ اک منٹ۔ ویڈیو دو ٹوٹیاں چ بن گئی۔ پورے بنانا ایہدا۔ دیکھ، ایہہ 2 نمبر ای اے۔ ایہہ کنے فٹ دا وا؟ 8 فٹ۔ یہ بھائی جی 8 فٹ کے پلے ہیں۔ ہاں، اک نمبر۔ ایہدی ہائٹ چیک کیتی اے وی 27 انچ آ۔ تھرو وینا۔ 27 1.5 سوتر ہونا چاہیدا میرے حساب نال۔ 90 1.5۔ 90؟ 1.5۔ اوہ وی 90 1.5 اے۔ دے؟ 90 1.5 ہو نہیں سکدا۔ ہن کینسل کر دئیے۔ ایہہ تاں نرم، اوہدے توں وی زیادہ وچ وڑ جانا ایہنے۔ دیکھ۔ پچھے ہو کے اوتھوں پلیاں ساریاں دے۔ احمد، توں ایہناں بات مننی نہیں۔ ایتھے آ جا، ایتھے۔ اودھر ای اوہنوں رکھ۔ پچھے۔ کٹ دے ایہنوں، کٹ۔ بس ایتھے ٹکن دے۔ ہاں، ہاں۔ لیا بئی۔ وڈے شیشے جدوں وزن نا وچ وڑ جاندے اتوں سائیڈ۔ ٹھیک ہو گیا اے۔ لو جی، ایہہ پلیاں دا سائز لینا اے۔ ہن ایہدے شیشے ٹیمپر کراؤن چلے آں۔ چلو یار، شیشے کٹ دیو، جلدی کرو میرے۔ چنگے، اج آیا تہاڈے کول پرچی کٹاؤن، 2 گھنٹے ہو گئے۔ ہالا تیری بنا دینے آں۔ ہاں، آ گیا جی نومی۔ بلو شیشہ۔ یار، چنگے شیشے کٹوان آئے آں، دیہاڑی لا تی اے۔ شیشے اج کٹوا کے نا تے ٹیمپرڈ چلے جان، کل مل جان گے، کل تک۔ ہاں جی، کل مل شام تک یا مل تے فیر اوہدی فٹنگ پیر والے دن کر کے تے گاہک کولوں پیسے لین والے بناں گے۔ ہاں جی۔ ہاں جی، ایہہ گل، ایہہ کھنگ رہیا۔ ایہہ امجد کھنگ اے۔ ڈرائیور گڈی آ، جیہدی گڈی چ شیشے جانے۔ ایہدی گڈی دے وچ شیشے جانے ٹیمپرڈ ہون لئی۔ ایہہ کروا کے اج نانا آیا شام نوں۔ بس ایہدی بیگم کہندے روٹی نہ دئیے۔ اوئے۔ اچھا۔ ٹھیک اے نا؟ بس۔ اوئے، کٹے گا تو جائے گا۔ کٹ دیندا۔ ہاں، ہن وسیم کتھے آ؟ پرچی وسیم کول آ، تیرے کول؟ کیوں بھائی، پرچی تسیں کٹنی اے؟ اسیں کٹدے آں۔ کٹو فیر یار، منٹ مارو۔ کیونکہ اج دو پیس ایہہ والے ہو گئے۔ گڈ۔ بلو مڑی۔ اچھا ہے، اچھا، اچھا۔ وی وسیم بھائی، شیشے میرے، پرچی میری کٹ دے۔ چھ شیشے نیں سارے، 27 1 90 1 دے۔ 27 1؟ 90 1۔ 90 1 نہیں ملنا، 90 پورا ملے گا۔ اوہ پرچی تے ویکھ سائز۔ سائز ویکھ لینا پہلاں، ایہدے تے کلیئر کر لیں۔ ایہہ کیہدے آ؟ ایہہ بی ایس ایچ ہارڈویئر والے۔ اوہنوں پاسے کر یار۔ ایہنوں پاسے کر۔ لو آ گئی، شہزادہ کٹن لگا میرے شیشے۔ تے میرے کٹن لگا؟ جی، جی۔ 6 ایم دے؟ ہاں جی۔ گڈ ہو گیا۔ بند کر دے، تینوں کچھ نہیں لبھنا کہ پیسے لبھنے تینوں؟ تے ہور کی اے تیرے؟ پیسے لبھنے؟ نہیں لبھدے جی۔ لبھن گے۔ شیٹاں لیا، 100 شیٹ لیا کٹن دیاں۔ اوس گودام نالوں نا ایہدے وچ اچھی ویڈیو بندی اے۔ اوہدے وچ ہنیرا ہنیرا رہندا، ایتھے روشنی صحیح ہوندی۔ ہنیرے چ تاں پتا ہوندا۔ ہنیرے چ نہیں نا۔ اوہ ایہہ تے چھوٹے چھوٹے شیشے کٹی آ نا، میرے کتھوں آ گئے؟ توں کہنا تیرے کٹ رہیا۔ اوئے۔ گال نئیں کڈھنی وچ، اللہ والیو۔ اسیں آئے آں ایس تے گلاس تے شیشے لوان۔ وائیڈ شیشے نیں ساڈے۔ 6 MM دے۔ 6 MM دے وائیڈ شیشے کٹان لگے آں جی ایس تے گلاس توں۔ ایہہ ویکھو، کٹ رہے نیں جی وائیڈ 6 MM دے شیشے۔ ایتھوں جانے نیں سدھے جی بابا جی ٹیمپر تے۔ ٹیمپر والی مشین تے۔ جانے جی اوتھے، ایتھوں رکشے تے بھیجاں گے ٹیمپر تے۔ ہاں۔ ٹیمپر توں فیر انشاءاللہ فیر کل ہو جان گے ٹیمپر ساڈے شیشے۔ فیر گلبرگ۔ فیر جان گے پیر والے دن گلبرگ جا کے فٹنگ کرنی اے شیشیاں دی۔ چلو جی، شیشے لوڈ کرا لیا کھنگ۔ چل وی چل، آ جا، دوسرا وی لے چل۔ اوہ امجد مینوں کہندا چھوٹا جیہا شیشہ اے۔ کہندا چھوٹا جیہا شیشہ اے وچ، چھوٹا جیہا اے۔ کیہدے والا اے؟ ماڈل ٹاؤن نئیں جانا، ٹیمپر والے تے جانا۔ ٹیمپر ہویا، اوہ دیکھ، ٹیمپر ہویا۔ بڑے دن لاواں گے، ٹکر نئیں لگدی ہور۔ چلو کوئی گل نئیں، لا دے۔ ہاں۔ اے مینوں پیسے بھرن دا کوئی فائدہ ہونا چاہیدا تینوں، نئیں تاں اوہناں نے تینوں پتہ ٹیمپر کر کے ایتھے آ جاندے 2-3 دن بعد۔ میں ایہناں توں اس توں نئیں کراؤندا، ٹائم ضائع کردے نیں۔ جھوٹاں والیاں توں بس میں ایسے توں ڈردا نا۔ ہاں۔ چلو۔ کٹے گئے تے تیسرے دو جیہڑے شیشے کٹ رہیا تے ایس شیشے ایس کے گلاس توں کٹائی دے آ، بھاویں جو مرضی چوری کرے جان۔ 770 روپے۔ ٹھیک ہے، دے دیں گے۔ او گیا ای۔ چک۔ شیشہ کٹن دا۔ کنیاں کو قلماں چلا دینیاں اکو دفعہ ای؟ تیرا نمبر؟ 3 گرام۔ نمبر ہے نئیں میرا تیرے کول۔ چل، ایہہ شیشہ آ گیا، چل۔ دوسرا آ گیا جی، چل۔ چل لفافہ چل، کبوتر کی چال، ہو جائے گی محبت تو پھر ہوئے گا آگے سے جواب۔ بھائی، ٹھیک ہو گیا۔ کنے شیشے؟ بڑے ڈھلے نیں۔ ہاں جی، ایدھر ویکھو۔ کنے ٹوٹل ہو گئے نیں؟ 17 ہو گئے۔ اک پیس۔ 18۔ چھ نیں، چھ ٹوٹل کرنے۔ ہیں؟ ایہہ شیشے چھ۔ ایہہ بھائی اج ای ہوئے گا انشاءاللہ۔ ٹینشن نہ لے۔ تے آؤن لگا مینوں دسیں۔ نواز اپنا گل کرنی اے، نئیں تے میں کدھر جانا۔ کم کرو، بندہ ادھے گڈ۔